نوجوانوں جڑے ویلے ابراہیم پتر نو لے کے ٹر گئے پتر دے ہاتھ بھی بن لے پیر بھی بن لے عرض کی تھی ابا جان اپنی اکھیاں تے پٹھی بن لو نوجوانوں ابراہیم روئی جا رہے پتر دے سینے تے گوڑا رکھے آؤ فرمایا پتر آؤ میں پٹھی کیوں بن لواں عرض کی تھی بابا جی میری لاش تڑپنی ہے ادھر خون دا قطرہ میرے ابو دے کپڑیاں دے نہ ڈگ جائے میرے باپ دی بھی ادبی نہ ہو جائے ابراہیم نے پتر نو سینے لایا فرمایا بڑا ہی فرما بردار ہے عرض کی تھی بابا امی نو کہہ کے آیا ہوں اما فکر نہ کری آج میں باپ دا انج دا عذاب کر کے جاواں گا قیامت تک پتر میرے تے ناد کرنگے ماما تیرے تے ناد کرنگے